بسم اللہ الرحمن الرحیم۔ سارے پنجابی وسیب نوں تنویر کاظم جعفری دی طرفوں السلام علیکم، جی آیاں نوں۔ تے اج اسیں تہاڈے واسطے پنجابی ادب دے وچوں اک نویں تے نکور نظم لے کے آئے ہاں، جیہدا عنوان اسیں اک اکھان تے رکھیا ہے، 900 چوہے کھا کے بلی حج نوں چلی۔ تے اس نظم دے نال اسیں تہانوں انٹرٹین کراں گے اور امید کردے ہاں کہ تہانوں ایہہ نظم ساڈی پسند آئے گی۔ ساڈی ایہہ نظم پسند آوے تے ایہناں نوں دوستاں دے نال شیئر کرنا ہے، لائک کرنا ہے تے ساڈے چینل نوں سبسکرائب کرنا نہیں بھلنا۔ تے چلو چلدے ہاں نظم دی طرف کہ اک اکھان توں اج میں یارو نظم چھیڑی جو اج۔ اک اکھان توں اج میں یارو نظم چھیڑی جو اج، 900 چوہے کھا کے بلی کر لیندی اے حج۔ واہ۔ 900 چوہے کھا کے بلی کر لیندی اے حج۔ تے کرنا اج میں خلقت دے نال وکھرا اک کلام۔ کرنا اج میں خلقت دے نال وکھرا اک کلام۔ صبح توں لے کے دوپہر تک، دوپہر توں شام۔ صبح توں لے کے دوپہر تک، دوپہر توں شام۔ تے پچھلے پہرے اللہ اللہ، اگلے پہرے رام۔ واہ۔ پچھلے پہرے اللہ اللہ، اگلے پہرے رام۔ کوئی پیواوے مینوں ہن تاں پیار دے اک دو جام۔ کوئی پیواوے مینوں ہن تاں پیار دے اک دو جام۔ تے پیار دے اک دو جام نوں پی کے، پیار دے اک دو جام نوں پی کے میری سوچ جاوے گی سج۔ واہ۔ 900 چوہے کھا کے بلی کر لیندی اے حج۔ واہ۔ 900 چوہے کھا کے بلی کر لیندی اے حج۔ تے دیکھیا جی شعر کہ تینوں ویہندیاں ڈھہہ پئی میں۔ واہ۔ تینوں ویہندیاں ڈھہہ پئی میں، پیر نوں آ گئی موچ۔ واہ۔ تینوں ویہندیاں ڈھہہ پئی میں، پیر نوں آ گئی موچ۔ ہیر تے کھیڑے لے گئے ویکھو سہتی نال بلوچ۔ واہ۔ ہیر تے کھیڑے لے گئے ویکھو سہتی نال بلوچ۔ تے پنجہ مار کے ویکھو بلی منہ نوں لیندی نوچ۔ واہ، واہ۔ پنجہ مار کے ویکھو بلی منہ نوں لیندی نوچ۔ اپنی آپ اڈان اے سب دی، اپنی اپنی سوچ۔ واہ۔ اپنی آپ اڈان اے سب دی، اپنی اپنی سوچ۔ تے میں وی اپنے لفظاں دے نال، میں وی اپنے لفظاں دے نال رکھاں اپنی لج۔ واہ، واہ۔ 900 چوہے کھا کے بلی کر لیندی اے حج۔ 900 چوہے کھا کے بلی کر لیندی اے حج۔ تے مسعود صاحب، دیکھیا جے کہ لکھ گناہواں دے نال بھریا۔ واہ۔ لکھ گناہواں دے نال بھریا، کدی مسیتے وڑ۔ واہ، واہ۔ لکھ گناہواں دے نال بھریا، کدی مسیتے وڑ۔ واہ۔ چھڈ کے دنیا داری ساری، مرشد دا لڑ پھڑ۔ واہ۔ چھڈ کے دنیا داری ساری، مرشد دا لڑ پھڑ۔ تے ایویں نہ کر بحث مباحثہ، واہ واہ۔ گل گل تے نہ اڑ۔ واہ واہ۔ ایویں نہ کر بحث مباحثہ، گل گل تے نہ اڑ۔ وچ ہنیری اوہ نہیں ڈگدا، پکی جیہدی جڑ۔ واہ۔ وچ ہنیری اوہ نہیں ڈگدا، پکی جیہدی جڑ۔ مرشد جے لجپال کہیوے، رکھ لیندا اے لج۔ 900 چوہے کھا کے بلی کر لیندی اے حج۔ واہ۔ 900 چوہے کھا کے بلی کر لیندی اے حج۔ واہ۔ تے عمر جوانی بندیاں کولوں 100 کراوے عیب۔ واہ۔ عمر جوانی بندیاں کولوں 100 کراوے عیب۔ کجھ نہ ایتھے نظری آوے، سب کجھ ہویا غیب۔ واہ، واہ۔ کجھ نہ ایتھے نظری آوے، سب کجھ ہویا غیب۔ سوچ نوں اپنی پکیاں کر لے، بن جا توں لاریب۔ واہ۔ سوچ نوں اپنی پکیاں کر لے، بن جا توں لاریب۔ چھوڑ گناہ دا پلہ تے ہن ہو جا توبہ تائب۔ واہ، واہ۔ چھوڑ گناہ دا پلہ تے ہن ہو جا توبہ تائب۔ مرشد دے نال ہوندا یارو وکھرا جین دا چج۔ چج، واہ، واہ۔ مرشد دے نال ہوندا یارو وکھرا جین دا چج۔ 900 چوہے کھا کے بلی کر لیندی اے حج۔ واہ، واہ۔ 900 چوہے کھا کے بلی، واہ، واہ، کر لیندی اے حج۔ ایویں نہ کر ظاہر خود نوں۔ ایویں نہ کر ظاہر خود نوں۔ واہ واہ۔ ایویں نہ کر ظاہر خود نوں، اپنا آپ لکا۔ واہ واہ۔ ایویں نہ کر ظاہر خود نوں، اپنا آپ لکا۔ اگ تے پانی ہو نہیں سکدے کدی وی یکجا۔ یکجا۔ واہ واہ۔ اگ تے پانی ہو نہیں سکدے کدی وی یکجا۔ واہ۔ من توں اپنے مرشد دی گل، من توں اپنے مرشد دی گل، ہو نہ بے پرواہ۔ واہ۔ من توں اپنے مرشد دی گل، ہو نہ بے پرواہ۔ تے مرشد دی گل رب دی گل اے۔ مرشد دی گل رب دی گل اے۔ واہ واہ۔ مرشد آپ منا۔ واہ۔ مرشد دی گل رب دی گل اے، مرشد آپ منا۔ جنا وی توں بھج سکدا ایں، مرشد پچھے بھج۔ واہ واہ۔ جنا وی توں بھج سکدا ایں، مرشد پچھے بھج۔ تے 900 چوہے کھا کے بلی کر لیندی اے حج۔ واہ واہ۔ ایویں نہ کر ظاہر خود نوں، اپنا آپ لکا۔ واہ واہ۔ اگ تے پانی ہو نہیں سکدے کدی وی یکجا۔ من توں اپنے مرشد دی گل، ہو نہ بے پرواہ۔ مرشد دی گل رب دی گل اے، مرشد آپ منا۔ جنا وی توں بھج سکدا ایں، مرشد پچھے بھج۔ 900 چوہے کھا کے بلی کر لیندی اے حج۔ تے آخری بند اے کہ جھوٹ دا چھڈ دے پلہ پھڑنا۔ واہ۔ جھوٹ دا چھڈ دے پلہ پھڑنا، سچ ہمیشہ بول۔ واہ۔ تیرے ہر اک درد دا دارو تیرے مرشد کول۔ واہ۔ تیرے ہر اک درد دا دارو تیرے مرشد کول۔ توں تنویر ہن اتھرو اپنے مٹی وچ نہ رول۔ واہ واہ۔ توں تنویر ہن اتھرو اپنے مٹی وچ نہ رول۔ تے پا توں پردہ عیب تے سب دے، واہ، اپنا آپ نہ کھول۔ واہ۔ پا توں پردہ عیب تے سب دے، اپنا آپ نہ کھول۔ تیرے عیب ہزاراں وی ہن رب لوے گا کج۔ تیرے عیب ہزاراں وی ہن رب لوے گا کج۔ 900 چوہے کھا کے بلی کر لیندی اے حج۔ تے اک اکھان توں ویکھو یارو، نظم چھیڑی میں اج۔ 900 چوہے کھا کے بلی کر لیندی اے حج۔